یعقوب دا عام خط، اوہدا ادھیائے 3، اوہدی 13ویں پنکتی توں لے کے 18ویں پنکتی تک۔ عالم بالا دی حکمت۔ تہاڈے وچوں سیانا تے سمجھ والا کون اے؟ جیہڑا اجیہا ہوئے، اوہ اپنے کماں نوں نیک چال چلن دی راہیں اوس حلیمی نال ظاہر کرے، جیہڑی حکمت وچوں پیدا ہوندی اے۔ پر جے تسی اپنے دلاں وچ ڈاڈھا ساڑا تے جدائیاں رکھدے ہو، تے سچائی دے برخلاف نہ شیخی مارو، نہ جھوٹ بولو۔ ایہہ دانائی اوہ نہیں جیہڑی اتوں آؤندی اے، سگوں دنیاوی تے نفسانی تے شیطانی اے۔ ایس واسطے جتھے ساڑا تے جدائی ہوندی اے، اوتھے فساد تے ہر طرح دا برا کم وی ہوندا اے۔ پر جیہڑی دانائی اتوں آؤندی اے، اول تے اوہ پاک ہوندی اے، فیر ملاپڑی تے حلیم تے مت لین والی، رحم تے چنگے پھلاں نال لدی ہوئی، تے رعی تے مکر نہیں کردی، تے صلح کران والیاں لئی نیکی دا پھل صلح نال بیجیا جاندا اے۔ آمین۔